میرا تعارف تنہا لیکن سارے پیارے بھرا محترم جناب قبلہ نجیب اللہ صاحب محمد رفیق صاحب جنہیں دے محبت نال تہاں حضور دے عاشقیں دا دیدار نصیب تھیندا پے حضور علیہ السلام دے عاشقو سونے نبی سیندہ فرمانے جائیں ویلے بندہ ایک دفعہ دے جو سبحان اللہ اللہ ان دے نیوے گناہ معاف کر دے سبحان اللہ نیوے درجات بلند کر چھوڑیں دے نیوے نیکیاں عطا کر چھوڑیں دے اے تبیٹھوں جو بھلائی کرن واسطے دعا کرن واسطے 100 دفعہ تا آنکھ چاول ایہو ثواب نکھڑی بھین دی روح گچا بھیجے سوں اللہ بھی راضی تھی پوسے اندہ محبوب بھی راضی تھی پوسے یہ سارے سبحان اللہ کرو تا آیا دا ترجمہ کرنا چاہسی عرش والا رب فرمین دے من عامل صالحا من ذکر او انسا فرمائنے جو بھی عمل کرے سے چنگے مردے تے بھاویں زنانیے جائیں دی دل میرے مٹھے محمد تے تھئی دیوانیے اندے اتے تھیمنی رب دی آلہ مہربانی